السلام علیکم دوستو، جیویں کہ تسی دیکھیا کہ اسی جیویں ہی ہیڈ جالاوالا کراس کیتا ہے اور اس توں اگے تقریباً کوئی ہیڈ 2 کلومیٹر تے بارڈر ہے، پاک انڈیا بارڈر۔ اج اسی تہانوں دکھان چلے ہاں پاک انڈیا بارڈر اور تہانوں ایہہ وی دساں گے کہ ایہہ کیہڑا بارڈر ہے۔ اور یقیناً ایہہ ساڈی پاکستانی سائیڈ تے تے پنجاب دا ہی بارڈر ہے، لیکن انڈیا سائیڈ تے چولستان دا بارڈر لگے گا، کیونکہ پنجاب پچھے ختم ہو جاندا ہے۔ اور ایہدے نال نال اسی تہانوں ایہہ وی وکھاواں گے کہ ایتھے اگے چولستان دا اوہ کیہڑا ایریا ہے جیہڑا سانوں نظر آئے گا۔ اور ساڈی کوشش ایہہ ہوئے گی کہ اسی بالکل اج تہانوں بارڈر لائن دے اپر لے جائیے، اوہ زیرو لائن جیہڑی ایہناں دوناں ملکاں نوں ونڈدی ہے۔ سو آؤ چلدے ہاں پاک انڈیا بارڈر ویکھن۔ اوہناں دا آہ پنڈ ای برج والا، ایہدے نال آہ چوکی کھڑی اے، اوہ پنڈ ای ایہناں دا۔ ہاں، بالکل، اوہ پنڈ اوہناں دا نظر آ رہیا۔ نظر آؤندا پیا نا؟ آہ چوکی اوہناں دی، اگے او تھوڑا جیہا اگے او سامنے اوتھے آہ کھڑی چوکی، اوہ پنڈ اے۔ آہ پنڈ دا نہیں ناں دا سمجھ پئی لگدی، جیہڑا ایتھوں آپاں اوتھوں سامنے ویکھ کے آئے آں۔ ایہہ جیہڑا سامنے پنڈ نظر آ رہیا جتھے اوہ وڈا کھمبا ہے، ایہہ برج والا۔ ایہہ برج والا ہے؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ ارے اوہ تاں کھڑے ہی رہندے نیں اوہناں نال آپاں۔ آہ جیہڑی سامنے کھڑی آ، آہ کھڑی، ایہہ اوہناں دی اوپی ہے ایہناں دی۔ اوہ گڑا اتے پیا۔ ہاں، ہاں۔ ایہہ ایتھے دن رات بیٹھے رہندے نیں۔ ٹھیک ہے۔ ایس ٹائم کوئی نہیں بیٹھا؟ ایسے کوئی نہیں، مڑ اوہ جاندے رہے پچھلی اوپی، اوہ جیہڑی بیٹھی، اوہ کھڑے۔ ایتھے کوئی موجود ہن؟ اوہ ویکھ اتے پھردے آ، اوہ تے ویکھ۔ اچھا، اوہ اگلی اوپی تے۔ ہاں، بالکل۔ اوہ اوپی دے اتے دو کھڑے۔ ہاں۔ مڑ ایسے نگاہ پوندی چار، فیر اتے مڑ اوتھے وکھرے چھاویں ہو جاندے نیں۔ ہاں، ہاں، ہاں۔ نہیں تے اگے پچھے جیہڑا ایتھے رات نوں ایتھے آندے نیں، ادواڑا ادواڑا دور اینے سارے۔ جلدی تھلے آ گئی ہے۔ ہاں۔ پہلاں نا۔ ہاں، اوہنے ہاں، بالکل، کیونکہ آپاں بالکل ہی لائن دے اوپر آ گئے۔ آ گئے نا، ہاں جی۔ تے اس توں اگے صرف 5 فٹ تے اوہناں the area شروع ہوندا ہے، 5-6 فٹ تے۔ ہاں، اوہ ویکھو اپنا اوہ لگا کھڑا بورڈ، جھنڈا۔ لو جی، ویکھن والیو، میں ایس ٹائم جتھے کھڑا ہاں، ایہہ بالکل لائن ہے۔ ہور وکھا اگے۔ اس توں اگے ایہہ شاید تہانوں نظر آ رہی ہووے، اوہدے وچ تہانوں پاکستان دا جھنڈا تے برجی نظر آ رہی ہے۔ ایہہ ہے بالکل جی لائن۔ اور اس توں اگے جتھے ایہہ تار وچھی ہوئی ہے، ایہہ پورا انڈیا the border ہے۔ اور اس توں ارے تک جیہڑی ایہہ تہانوں زمین نظر آ رہی ہے، ایہہ ساری زمین اوہناں دی ہے۔ ایہہ ساڈے ول نہیں ہے، پاکستانی پنجاب ول نہیں آندی ہے۔ ایہہ ایتھے انڈین ہے راجستھان، ایہہ پورا صوبہ راجستھان دا پیندا ہے۔ اور راجستھان توں ایہہ جتھے اسی کھڑے ہاں، اس توں اگے میرے کول 5-6 فٹ، ایہہ ساڈی بالکل زیرو لائن ہے اور اس توں اگے اسی نہیں جا سکدے، اسی پاکستان۔ اوہ اک اوپی اوہناں دی کھڑی ہے۔ اور ایہہ اوپی جیہڑی نظر آ رہی ہیں، ایہہ جو راجستھانی بارڈر ہے، ایہہ اوہدی ہیں۔ اور لائن تسی دیکھ ہی رہے ہووگے۔ اور پنڈ ایتھے دوست دس رہے سی کہ جیہڑا اوہناں دا قریب توں نظر آ رہی ہے، شاید موبائل دے وچ میں زوم کر کے تہانوں دکھاواں گا، اگر تسی دیکھ پاؤ تے۔ اوہ ہے کوئی برج والا ہے۔ برج والے توں علاوہ، اس توں علاوہ مینوں نہیں پتا کہ ایتھے ڈسٹرکٹ راجستھان دا کیہڑا پیندا ہے، تحصیل کیہڑی ہے۔ اوہ میں گوگل میپ توں تہانوں ویکھ کے دس سکنا کہ ایریا کیہڑا ہے۔ لیکن پاکستانی سائیڈ تے ایہہ صوبہ پنجاب ہے، اور پنجاب دے وچ جدوں اسی آنے ہاں تے ڈسٹرکٹ بہاول نگر ہے، اور بہاول نگر توں اگے آئیے تے جالاوالا اک ہیڈ آندا ہے، بڑا مشہور ہیڈ ہے۔ اور جالاوالا اگے کراس کریے تے اگے اک پنڈ آندا ہے گرو سر، اور گرو سر توں اگے فیر بارڈر والا آئیے، ایہہ کوئی تقریباً 1.5 کلومیٹر، 2 کلومیٹر ایہہ بندا ہے، اور ایہہ بالکل لائن ہے۔ ایس ٹائم اسی لائن تے آ گئے ہاں۔ اور ایہہ ہے ساڈے دوست جنہاں دے نال اسی ایس ٹائم ایتھے آئے ہاں۔ ایہہ ہے پاکستانی سائیڈ، جتھے تہانوں کپاہ، جیہنوں اسیں نرما بولدے آں، ایہدی فصل نظر آ رہی ہے۔ اپر زیرو لائن دے بالکل، جیہڑے نلکا تہانوں گیٹ تے وی وکھا رہے نیں پانی، ایہہ بالکل اپر زیرو لائن دے۔ اور ایہہ زمین جیہڑی ہے ساری، ایہہ ایہناں دے کول ہے۔ اور پچھے ایہناں دا جتھے تہانوں شاید اس ٹائم میری کار نظر آ رہی ہووے اور تہانوں اک بینی نظر آ رہی ہووے، ایہہ ایہناں دا پنڈ ہے۔ اکو ہی کچھ ہے بالکل دونوں سائیڈاں تے، اکو فضا، اکو گرمی، اکو سورج، اکو سارا کچھ۔ نیل گاں اوہدے وادھو ہے۔ تے لیکن ایہہ میرے دوست دس رہے نیں، کی ایہہ سائیڈ تے وادھو ہے جی؟ نیل گاں۔ نیل گاں۔ ایتھے کوئی تاں نظر وی آ رہی ہے؟ اوہ درختاں دے ہیٹھ کھڑے، اوہ کھڑے۔ ہاں، ایتھے کوئی درختاں دے ہیٹھ دس رہے نیں کہ کچھ کھڑے نیں۔ تے لیکن چونکہ ایہہ میں موبائل توں ویڈیو بنا رہیا ہاں، اس لئی میں اس نوں اتنا زوم نہیں کر پاواں گا کہ تہانوں کچھ نظر آوے۔ لیکن اک میری اکھ دیکھ رہی ہے، مینوں اوہ بھائی دکھا رہے نیں کہ سامنے درخت نظر آ رہی ہے اور درخت دے تھلے اوہ جیہڑی نیل گاں ہے، اوہ کھڑی ہے۔ اور ایتھے بالکل شکار نہیں کر سکدے ہون گے راجستھانی سائیڈ تے اوہناں دے لوک وی۔ نہیں۔ کیونکہ ایتھے شکار منع ہے۔ ویسے ایتھے آ کے تھوڑا مینوں اندازہ ہوندا کہ اس سائیڈ تے جیہڑی پاکستانی پنجاب دی سائیڈ ہے، اوہ زیادہ زرخیز ہے، کیونکہ جتھوں میں اگے نکل کے آیا ہاں، اوہ شاید تسیں ویڈیو پہلے دیکھ ہی رہے ہووو گے کہ پچھے ٹبے وغیرہ ہن، لیکن بالکل بارڈر تے ایہہ بہت آباد ایریا ہے۔ ایہہ جنے تہانوں درخت نظر آ رہے نیں جتھے اسیں کھڑے آں، ایہہ درختاں دی لائن، ٹاہلی دے درخت متعدد تہانوں نظر آ رہے نیں۔ ایہہ بالکل پاکستانی سائیڈ تے ہن۔ ایہہ جیہڑا کھالا ہے، میں تہانوں دکھا رہیا ہاں، جیہڑا بالکل لائن دے نال نال کھالا آ رہیا ہے، ایہہ پاکستانی سائیڈ تے ہے۔ ہاں جی، ایتھے درخت نہیں تسیں کٹ سکدے۔ لو دوستو، ایہہ اسیں کوئی اس توں پچھے آ گئے آں بارڈر لائن توں۔ جس طرح میں تہانوں دس رہیا سی کہ ایتھے بڑا سرسبز و شاداب ایریا ہے۔ فصل جیہڑی ہے کپاس دی، نرمے دی، ایہہ بالکل تاں نظر آ رہی ہے۔ اور جتھے اسیں پہلے کھڑے سی، اس توں اسیں 2 ایکڑ اسیں پچھے آ گئے آں تقریباً۔ مینوں تھوڑا جیہا 2 ایکڑ توں زیادہ لگ رہیا ہے، لیکن بھائی دس رہے نیں کہ 2 ایکڑ، سو اسیں 2 ایکڑ ہی کنسیڈر کراں گے۔ ہاں، ہن من گئے نیں بھائی جی کہ 3 ایکڑ ہے، اسیں 3 ایکڑ پچھے آ گئے آں۔ اور ایہہ ہے پاکستانی سائیڈ۔ اور اسیں اس ٹائم جتھے کھڑے آں، ایہناں نے خوبصورت اک، ہاں، اوہ بالکل اوہ جیہڑا پنڈ میں تہانوں دس رہیا سی پہلے، ہاں، ایتھوں نظر آ رہی ہے بالکل۔ اور اسیں جتھے کھڑے آں، ایتھے احساس نہیں ہوندا کہ کوئی بارڈر ایریا ہے۔ اتنی ٹھنڈی ہوا ایتھے لگ رہی ہے۔ ایتھے اک اسپیشل جیہڑی ہے، تسیں ایہہ دیکھ رہے ہو، ایہہ ٹبی ایہناں دوستاں نے بنائی ہوئی ہے۔ ایہہ جیہڑے سامنے ویڈیو دے تہانوں نظر آ رہے نیں۔ ایہہ بدل جو تسیں دیکھ رہے ہو، ایہہ اودھر وی ہے، ایدھر وی ہے۔ جیہڑی ہوا چل رہی ہے دونوں سائیڈاں تے، جیہڑی گرمی ہے دونوں سائیڈاں تے۔ سو ونڈیا کچھ نہیں گیا، بس جو اک ونڈیاں پے گئیاں نیں، اوہناں نوں مننا چاہیدا ہے اور پیار محبت نال رہنا چاہیدا ہے جتھے کوئی رہ رہیا ہے۔ کہ اوہ سیانے کہندے نیں کہ تسیں سب کچھ بدل سکدے ہو، لیکن اپنے پڑوسی نہیں بدل سکدے۔ سو اسیں وی چاہنے آں کہ انڈیا تے پاکستان پرامن طریقے نال رہن، کیونکہ ایہہ وی اپنے پڑوسی نہیں بدل سکدے، ایہہ چاہ کے وی کچھ نہیں کر سکدے۔ ایہناں دے پڑوسی اج وی ایہی ہن، کل وی ایہی ہن اور اگے وی ایہی رہنے ہن۔ لو، ایہدے نال ہی اجازت دیو۔ ملدے آں کسے ہور ویڈیو دے نال، اور کچھ کوشش کردے آں کہ تہانوں کچھ ایسا دکھائیے جو پہلے تسیں نہیں دیکھ پاندے ہو۔ تے اجازت دیو، اللہ بیلی۔ اوکے جی، اللہ۔